اپنی بہن زینب دے کولوں پوچھیا فرمایا کہ اج کیڑا دن ہے عرض کیتی یوم الجمعہ دی اج جمعے دا دن ہے امام علی مقام نے جدو جمعے دا نام سنیا آپ دی آنکھاں دے وچوں تیز بارش دی طرح اتھرو جاری ہو گئے جناب سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے حضور کوہ وقار بھی ہو جبل استقامت بھی ہو پہلے اتنے دکھ دے کے روئے نہیں لیکن جمعہ دا نام سن دیا ہی اکھاں دے وچوں اتھرو جاری ہو گئے نے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ میری بہن زینب یہودیاں نو ہفتہ ملیا عیسائیاں نو اتوار ملیا وہ دونوں تے اپنی عبادت جڑے نے بڑی آزادی دے نال کردے پئے نے لیکن جنہاں دے گھر دے اندر سورہ جمعہ نازل ہوئی ہے وہ اج پہلی مرتبہ زندگی دے اندر جمعہ ادا نہیں کر رہے جناب سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کردیاں نے بھائی جان فکر دی کوئی بات نہیں پہلے مسجد نبوی دے اندر خطبہ دیندے سو اج خیمے دے اندر ارشاد فرما دیو امام علی مقام نے فرمایا کہ اے خیمے والیوں فرمایا کہ میرے گھر والیوں فرمایا کہ میرا امتحان جڑا ہے فرمایا مکمل ہونے والا ہے اور میرے امتحان دے بعد تہاڈا امتحان شروع ہونے والا ہے فرمایا میری شہادت دے بعد تانوں مزید ستایا جائے گا لیکن یاد رکھنا کوئی بے صبری دا کلمہ زبان تے نہ آئے فرمایا نانا جان دی حدیث سماعت فرماؤ فرمایا عورت اذان نہیں پڑھ سکتی قرآن دی تلاوت اونچی آواز دے اندر نہیں کر سکتی عرض کیتی حضور کیوں فرمایا کہ عورت دی آواز پاویں قرآن دی تلاوت دی ہوے یا اذان دی ہوے فرمایا کسے غیر مرد دے کنا دے اندر اے پہنچنا حرام ہے تے پھر ہائے وائے کس طرح جائز ہے امام علی مقام نے فرمایا کہ نانا جان دی میں ایک حدیث تانوں سنانا وا کہ نانا جان امام الانبیاء نے فرمایا جڑا گربان پھاڑے ماتم کرے وابیلا کرے او دا میرے نال کوئی تعلق نہیں بولو دا میرے نال فرمایا جڑا گربان پھاڑے ماتم کرے او دا میرے نال کوئی تعلق نہیں امام علی مقام نے فرمایا جدو نانے دے نال کوئی تعلق نہیں ہوئے گا تے نواسے دے نال کی تعلق ہوئے گا فرمایا کہ اے میری بہن زینب تسی تے اس ماں دی بیٹی جے کہ امام الانبیاء نے مباہلے دے دین جناب سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اپنے پیچھے چلایا پھر انہاں دے پیچھے ساڑھے والد گرامی مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم نو چلایا تاکہ امام الانبیاء دے قدمات جناب سیدہ پاک دے قدم لگن اور جناب سیدہ پاک دے قدمات مولا کائنات دے قدم لگن اور کسے دی نظر بھی جناب سیدہ پاک دے قدمات نہ پہ جائے فرمایا کہ تسی تے اس ماں دی بیٹی جے کہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر کلیاں سن سر دے والا تو کپڑا ہٹ گیا جبریل اندر نہ آئے امام الانبیاء نے فرمایا کہ اے پیارے جبریل تو تے معصوم میں خیال بد تو بھی پا کے پھر تیرے واسطے کیڑی رکاوٹ بنی کہ تو اندر نہیں آیا حضرت جبریل عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری عصمت اپنی جگہ ہے خاتون جنت کا احترام اپنی جگہ ہے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں ارے قدر و قدرت والے جانتے ہیں قدر و شان اہل بیت جناب سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ امام علی مقام نے فرمایا کہ اے میری بہن زینب بی بی ہاجرہ نے صبر کیتا اللہ نے انہاں دے قدماں دے نشانات نو صفا مروہ بنا کے اپنی نشانیاں قرار دے دیتا اور قرآن دے اندر اعلان فرما دیتا ان الصفا والمروہ من شعائر اللہ یہ صفا تے مروہ میری نشانیاں نے فرمایا کہ اے میری بہن زینب اگر تسی
بھی صبر کرو گیاں تواڈے صبر دے اور تواڈے پردے دے خطبے میری شہادت نال نال پڑھے جان گے دنیا والے کہندے رہن گے سیدہ زینب آپ کی پردہ داری کو سلام یہ جملہ مل کے کہہ لو سیدہ زینب آپ کی پردہ داری کو سلام سیدہ زینب آپ کی پردہ داری کو سلام نیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام امام علی مقام نے فرمایا میرا سر جدوں تن نالوں جدا ہو جائے گا فرمایا کہ میرا سر جڑا ہے بڑے بڑے صبر آزما مراحل رستے دے دران گے کیونکہ میرا سر جڑا ہے کسے عقیدت مند دے کول نہیں جائے گا کسے منن والے دے کول نہیں جائے گا کسے مرید دے کول نہیں جائے گا بلکہ وقت دے اصلی یزید دے کول جائے گا وہ خوب اپنا غصہ کٹے گا لیکن تسی صبر دا دامن نہیں چھڑنا امام علی مقام نے اتنی بات کہہ کے قرآن پاک دی تلاوت شروع فرما دیتی جناب سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے بھائی جان تسی مسجد نبوی دے اندر قرآن دی تلاوت کر دے رہے ہو حرم پاک دے اندر قرآن دی تلاوت کر دے رہے ہو لیکن آج تواڈی تلاوت دے اندر عجیب کیف و سرور ہے امام علی مقام دیاں اکھاں چوتھرو جاری ہو گئے فرمایا کہ اے میری بہن زینب اے دے تو ود کے مزہ اے دے تو ود کے کیف و سرور اس تلاوت دے اندر ہوئے گا جدو میرا دھڑ کربلا دے اندر ہوئے گا اور میرا سر جڑا ہے نیزے دی نوک تے کوفہ شام دیاں گلیاں بازاراں دے اندر قرآن دی تلاوت کر رہا ہوئے گا اور دنیا والے دیکھ کے کہن گے علی اکبر جیسی اذان کوئی نہیں پڑھ سکتا امام حسین جیسا قرآن کوئی نہیں پڑھ سکتا لبیک لبیک یا رسول ہتھاں چوکے نعرہ لاؤ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مختصر عرض کرنا ہوا کہ میدان کارزات کے اندر آپ جدو تشریف لے کے گئے کہ آپ نے خطبہ ارشاد فرمایا بہت ساری آپ نے بعض و نصیحت انہوں نے فرمائی امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی تلوار نو بے نیام کیتا اور دنیا والیاں نو ایک پیغام دے دیتا دنیا والیاں نو آپ نے شہادت مرتبہ حاصل کر کے دنیا والیاں نو ایک پیغام دے دیتا فرمایا کہ کسے شہیدی دے نال کوئی صلح نہیں پاویں سارے ساتھی دے پاویں سارے شہزادے شہید ہو جائیں فرمایا اے جنگ قیامت تک جاری رہے گی اے جنگ قیامت تک جاری رہے گی آپ نے مردانہ وار آپ نے شیر دی طرح حملہ کیتا تے انہاں دے شہیدیاں دے سر یعنی سر جڑے نے او خزاں دے پتیاں دی طرح اڑتے ہوئے نظر آ رہے سن لیکن عمر ابن سعد جو کہ یزیدی فوجاں دا کمانڈر ان چیف سی وہ کہنے لگا کہ اگر امام حسین دا حملہ اسی طرح جاری رہا تے سارے فنا فی نار ہو جان گے انہیں یعنی جڑے تلواراں چلا رہے سن انہوں نے کہا کہ اے فوجیوں تلواراں سمیت پیچھے ہو جاؤ سارے فوجی تلواراں سمیت پیچھے ہو گئے انہیں تیر اندازاں نو حکم دیتا کہنے لگا کہ دور کھڑیاں ہو کے امام حسین دے تیراں دی بارش کر دیو تیراں دی جدو بارش ہوئی کہ 70 یاسی
تیر جڑے نے بیک وقت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی پیشانی دے اندر اور آپ دے سینے دے اندر آگے پیوست ہو گئے، خون شہادت دی بارش ہونی شروع ہو گئی۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی سواری دی زین تو یعنی آپ زمین تے تشریف لے کے آئے، رونق افروز ہوئے۔ شمر جڑا سمجھے کہ امام حسین ہن بے ہوش ہو گئے نے، سر نو کٹنا آسان ہے۔ شمر دیکھن دے اندر انسان سی لیکن حقیقت دے اندر جہنم دا خنزیر سی۔ بولو جہنم دا دانے آنکھ دینے آوے جو خواب پیڑی، اس خواب دی ہوندی تعبیر چنگی، پھل کھان وچ ہون جو کوڑے، اونا پھلاں دی ہوندی تاثیر چنگی، بندیاں وچ بھی بندے ہین ایسے، دل دے کوڑے تے اتوں تصویر چنگی، چنگا بندہ تو انو جانی حافظ، ہووے جس بندے دی اخیر چنگی۔ تو شمر جڑا ویکھن دے اندر بولو کی سی؟ انسان، بولو ویکھن دے اندر، لیکن حقیقت دے اندر جہنم دا خنزیر سی۔ حضرات محترم اگے ودیا، امام علی مقام دے قریب آیا کہ سر نو کٹنا آسان ہے۔ جدو قریب آیا تے امام علی مقام دی نگاہ پاک اٹھی تے لرز گیا۔ امام علی مقام نے فرمایا کہ شمر ٹھہر جا، مینوں نماز پڑھ لین دے۔ کی فرمایا؟ مینوں نماز، بولو کی فرمایا؟ مینوں نماز پڑھ لین دے۔ یعنی امام علی مقام نے ملت اسلامیہ نو آخری پیغام یہ دیتا کہ جان جاندی ہے تے جائے لیکن نماز، اگر کوئی بندہ دعویٰ کرے امام حسین دے نال محبت دا تے اگر اودیاں نمازاں قضا ہو رہی نے، قرآن دی تلاوت تو دور ہے، اللہ دے ذکر تو دور ہے، تے انہوں امام حسین دے نال کوئی سروکار نہیں۔ امام حسین دا غلام اوہی ہے کہ جان جاندی ہے تے جائے لیکن محب حسین دی نماز۔ لیکن آج کیسا حوث تے غفلت دا دور آ گیا ہے کہ غلامی رسول میں موت بھی، بولو غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اس دعوے دار نو اگر نماز دا کیا جائے، ہن غلامی رسول میں موت بھی قبول ہے، اے نعرہ بھی لانا چاہیے تے اے نعرہ بھی لانا چاہیے کہ غلامی رسول میں نماز بھی قبول ہے۔ بولو نماز بھی، غلامی رسول میں نماز بھی، بولو نماز بھی قبول ہے۔ یعنی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے آخری پیغام دیتا، فرمایا کہ تو جتنا بھی مصروف ہوئے گا میرے تو زیادہ تے نہیں ہوئے گا، تینوں جتنیاں بھی تکلیفاں ہون گیاں میرے تو زیادہ تے نہیں ہون گیاں۔ یعنی جان جاندی ہے تے جائے لیکن محب حسین دی نماز، بولو نماز نہ جائے۔ حضرات گرامی امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کیسا سجدہ کیتا۔ حضرات گرامی بڑے بڑے مفکرین نے آپ دی آخری نماز نو نذرانے عقیدت پیش کر دیا ہویا۔ کسی نے انج بھی آکھے آئے کہندا ہے کہ نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے، تلواروں کے سائے میں۔ یارو سی سارے حضرت آدم علیہ السلام دی اولاد لیکن خاندان قبیلے پیشے سانس سے بڑھائے نے لتعارفو تاکہ پہچان ہو جائے۔ اگر کوئی کولو لال ویتے تیلی ہے، اگر کوئی کھیتی باڑی کرے زمیندار ہے، امام علی مقام نے سیدی بھی ایک پہچان دسی۔ فرمایا سید کون ہے؟ سید سو جو پڑھے نماز رب دی
سید سجدیوں بنتے سجدہ ہی نہیں۔ فرمایا سید سو جو پڑے